الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا حبيبنا طبيبنا كريمنا رحيمنا شفيعنا ومولانا محمد المصطفى صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تعالى وتبارك في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما
الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود سید المرسلین جناب صادق و امین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے اوپر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے اتے ہزارہ مرتبہ لکھاں کروڑاں اربع مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد خالق لم یزل احکم الحاکمین رب العالمین علی کل شیء قدیر ذات دی بارگاہ بے کس پناہ دے اندر دعا ہے رب کریم میں گناہگار نوں ناچیز نوں حق بیانی دی توفیق نصیب فرمائے. میں ورز کر کے تساں دوستاں نوں سن کے رب کائنات مینوں تانوں سب نوں عمل کرن دی توفیق نصیب فرمائے. نماز جمعۃ المبارک واسطے کافی دیر دی اذان ہو گئی. کوشش کریا کرو کہ جدوں اللہ رب العالمین دے گھر دے وچوں مالک کائنات دے نام دی صدا بلند ہو جائے تو پھر اپنے کم و کاج نوں چھوڑ دیا کرو, اللہ دی بارگاہ دے اندر حاضر ہویا کرو. کافی دیر دی اذان ہو گئی لیکن مسجد شریف دے اندر مسجد باغ دے اندر باقی ایک دو لوگ جڑے تشریف لے کے آئے نے مسجد اندر پہنچے نے. انسان اگر ایک کہے کہ میں دنیا دے کم ختم کر لواں گا, میرے ختم ہو جان گے, دنیا دے کم ختم نہیں ہونے. جنی دیر تک زندگی ہے انی دیر تک کہ کم و کاج دنیا دے ہوندے رہن گے, انسان کرتا رہے گا. ایک ختم نہیں ہونے دنیا دے جتنے بھی کم و کاج نے, لیکن یہ یاد رکھے کہ دنیا دے کم کرن واسطے دن رات محنت, دن رات بھاگ دوڑ, لیکن اپنے مالک حقیقی جڑا رب کائنات ہے, میرا اور تیرا مالک ہے, تمام مخلوق دا مالک ہے, ازلی و ابدی دا مالک ہے, علیم بذات الصدور ذات ہے, سمیع و بصیر ذات ہے, علی کل شیء قدیر ذات ہے. الرحمن جڑی ذات ہے, الرحیم جڑی ذات ہے, الحمدللہ رب العالمین جڑی ذات ہے. فَأَيْنَمَا تُوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ جڑی ذات ہے. وہ جڑا مالک خیر الناصرین بھی ہے, خیر الرازقین بھی ہے,
اس مالک دی بارگاہ دے اندر آن واسطے اگر کوئی وقت نہیں ہے تو ساڑے کول نہیں ہے. باقی دنیا دے کم و کاج دنیا دے اگر کوئی جتنے بھی دور جا کے دنیا دے معاملے دے اندر سانو فائدہ ہوندہ ہوئے تو اسی کوشش کریں گے کہ اسی گھر چھوڑ کے بچے چھوڑ کے پنڈ چھوڑ کے علاقہ چھوڑ کے دور دراز بھی اگر سانو کوئی نفع تے فائدہ ہوندہ ہوئے تو اسی ٹائم کٹ لینے ہیں. لیکن اگر ساڑے کول ٹائم نہیں ہے تو اللہ دی یاد واسطے نہیں ہے. رب کریم دی بارگاہ دے اندر اگر ٹائم نہیں ہے تو نماز واسطے نہیں ہے. اگر ساڑے کول ٹائم نہیں ہے تو قرآن مجید دی تلاوت واسطے ٹائم نہیں ہے. اگر ساڑے کول ٹائم نہیں ہے تو حضور دے نال محبت کرن والیاں دا ذکر سنن واسطے ٹائم نہیں ہے. اگر دنیا دی کوئی محفل ہوئے تو اتھے ہجوم ویکھیا کرو. آپ پچھلے دنوں دے اندر اتھے اپنے پنڈ دے سجے کھبے میں خود اپنی اکھاں دے نال ویکھدا رہیا کہ لوگ انہیں کے جمع ہوندے بسے میں کہ جس کی کوئی انتہا نہیں. اور دنیا تے عذاب دی محفل ہے ایسی جدے اندر جھوٹ بولیا جاندہ, جدے اندر اللہ رب العالمین دا اسا عذاب جا کے حاصل کر دے غیران دا رستہ, لیکن نیکی والا رستہ اسی پتہ نہیں مسلمان اس تو کیوں دور ہو گئے. مسجد پاک, قرآن پاک دی تلاوت, نماز, اولیاء کاملین دی محبت, اولیاء کاملین دی غلامی, مقبول بندیاں دے نال نسبت, پتہ نہیں انہاں چیزاں نو اسی کیوں چھوڑ دیتا. اور جڑیاں چیزاں نو اسی چھوڑ کے بیٹھے ہیں اگر یہ ساڑے دل دے اندر یہ چیزاں ہوندیاں تو اسی اج مسلمان اتنے پریشان اتنے خوار نہ ہوندے جتنے اسی مسلمان اج ذلیل و خوار ہو رہے. فقط سبب دین دی دوری ہے, قرآن دی دوری ہے, محبت رسول دی دوری ہے, غلامی رسول دی دوری ہے. اگرچہ اسی کامیاب ہونا چاہنے ہیں, اگرچہ اسی اپنے مقدر نو سوارنا چاہنے ہیں, اگرچہ اسی مالک دی بارگاہ دے اندر مقبول ہونا چاہنے ہیں, تو پھر اسی جڑا درس اللہ دے قرآن نے دیتا ہے سانو, میرے آقا امام الانبیاء دے فرمان نے دیتا ہے سانو, جڑا طریقہ اللہ دے قرآن نے دسیا ہے, میرے مصطفیٰ دے فرمان نے دسیا ہے, پھر ایسا وہ طریقہ نہ اپنا لئیے کہ دنیا دے اندر بھی کامیابی تے قبر وچ بھی کامیابی, حشر وچ بھی کامیابی. اگر دوست بھی تشریف لے آئے نے شرکپور شریف تو دس رہے ایسن کہ اللہ رب العالمین نے ایک کرم نوازی فرمائیا کہ ولیاں دے درد اوپر تے ولیاں دے نال نسبت تے تعلق انشاءاللہ آخر دے اندر جو بھی معروضات نے عرض کرنگے تو ساتھ میں انشاءاللہ سماعت فرماواں گے. تو کوشش کرو کہ جلدی تشریف لے ہو. رب کریم اپنے محبوب دے جوڑاں دا صدقہ مینوں اور تانوں صحیح معنی دے اندر عشق رسول نصیب فرمائے, غلامی رسول نصیب فرمائے. تو کوشش کریا کرو, نماز واسطے وقت کڈیا کرو, قرآن دی تلاوت پاک واسطے وقت کڈیا کرو, مسجد واسطے ٹائم وقت کڈیا کرو, تاکہ وہ وقت میرے اور تواڈے واسطے قبر حشر واسطے نجات دا باعث بن جائے اور دنیا دے اندر کامیابی دا باعث بن جائے. کیونکہ انسان جتنی ہی کوشش کر لے, جتنی دیر تک اللہ دی رضا کسی بھی کم دے اندر شامل نہیں ہوئے گی,
وہ انسان اس کام نو مکمل نہیں کر سکے گا، اس کام دے اندر برکت نہیں ہوئے گی۔ جدو اسی نماز نو چھوڑ کے دنیا دا کام کہ دنیا کما لانگے، نہ مال کما لانگے، پیسہ کما لانگے، نماز چھوڑ دیاں گے، قرآن دی تلاوت چھوڑ دیاں گے، اسی جنی ہی محنت کر لانگے وہ دے اندر برکت نہیں ہوئے گی۔ اگر وہی کام اسی نماز پڑھ کے جا کے کر دے کہ مالک کے کائنات دے گھر دے وچوں صدا بلند ہویا، پہلے مالک دی بارگاہ دے اندر سر جھکائیے، سر جھکا کے پھر اپنے کام دے اندر جا کے رزق حلال تلاش کریے، طلب کریے، وہ دے واسطے محنت کریے، اس کام دے اندر اللہ دی رضا شامل ہوندی ہے، مالک دی برکت شامل ہوندی ہے، کام مکمل بھی ہو جاندہ، اللہ برکت بھی عطا فرماندا ہے۔ لیکن اسی کہنے ہیں کہ پہلے دنیا بعد دے اندر، اللہ اکبر، پھر انج برکتہ نہیں ہوندیاں، انج گھرہ دے اندر ویرانیاں تے بربادیاں ہوندیاں نے، جنہ بھی کرن والا ہوئے تے جنہ بھی کمان والا ہوئے تے جنہ کچھ، کیونکہ جنی دیر تک میرے مالک دا کرم نہیں ہونا، اس مالک دی رحمت نہیں ہونی، انی دیر تک گل نہیں بنے گی۔ رب کریم عمل دی توفیق نصیب فرمائے۔ قرآن مجید تیسرے پارے دی تیسرے پائے دی ایک آیہ کریمہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا۔ دعا کرنا رب کریم سانو قرآن پاک پڑھن والا بنائے، سمجھن والا بنائے، ادھے اوپر عمل کرن والا بنائے۔ تسی روزانہ درس سن کے جاندے ہو جڑے دوست کہ بسم اللہ الرحمن الرحیم دے اوپر میرا جڑا ہے وہ درس چل رہا کہ صرف بسم اللہ الرحمن الرحیم قرآن پاک دی پڑھ لئیے تو ہر حرف دے بدلے 19 حرف نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر ہر حرف دے بدلے اللہ نے 4000 نیکیاں عطا کردہ مالک کے کائنات، ہر حرف دے بدلے۔ تو حضرت ابوبکر صدیق نے بھی فرمایا کہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ بسم اللہ الرحمن الرحیم نے جس نے بھی پڑھی محبت دے نال اللہ انہوں 10,000 نیکیاں عطا فرمانا۔ یعنی ایسی تھوڑی جی محنت کریے، اللہ دی بارگاہ درس میرا چل رہا جڑا روزانہ علیہ بسم اللہ الرحمن الرحیم دے اوپر اگے پھر انشاءاللہ الحمدللہ رب العالمین تو شروع معاملہ، تو کوشش کریا کرو بھی قرآن مجید پڑھیا کرو۔ 19 حروف نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر، ہر حرف دے بدلے اللہ 4000 نیکیاں عطا کر رہا مالک کائنات۔ تو 19 حروف انسان پڑھدا ہے بسم اللہ الرحمن الرحیم، 76,000 نیکیوں دے نامہ اعمال دے اندر لکھیاں جاندی ہیں۔ لیکن کوشش کرنی چاہیے آپ تھوڑی، اس سائڈ تے توجہ ہوئے گی تو پھر گل بن جائے گی، اگر توجہ نہیں ہوئے گی تو پھر گل نہیں بنے گی۔ اگر اسیں دنیا دے اندر وہ پھر جدوں وقت آخر ہوندہ ادو انسان بڑا پریشان ہوندہ، کہتا کہ کاش مہلت مل جاندی، کاش زندگی مل جاندی۔ حضرت میاں شیر محمد صاحب حضرت شیر ربانی رحمت اللہ علیہ آپ دے کل کسی نے پوچھا سے جناب چودھری کون ہوندہ؟ اللہ اکبر، آپ نے فرمایا بھی چودھری 2 قسم دا ہوندہ، ایک تے چودھری ہوندہ جدے کل مربع ہون، مال ہوئے، دولت ہوئے، اللہ اکبر پیسہ ہوئے۔ ایک چودھری ہوندہ کہ جڑا غلامی رسول دے اندر، محبت رسول دے اندر زندگی گزاردہ۔ انہاں دوہاں دے اندر فرق ہے۔ آپ نے فرمایا ونڈ کر کے کہ دنیا دا جڑا چودھری ہے، دنیا دا مال و منال ہوئے گا، جدو دنیا تو جائے گا چودھر ختم ہو جائے گی، مال و منال سب ایتھے رہ جانا، بس دنیا دے اوپر بابا ایسی او بھی او کردے ایسن جڑے او دے نال چان والے تو دے کرندے تے چمچے کڑچے ہوندے آ، اوہی او دا نام لیندے آ۔ لیکن جڑا کوئی اللہ دا مقبول بندہ ہوندہ او دنیا دے چودھریاں دا نام نہیں لیندہ، رب دے یار دا نام لیندہ ہر وقت اپنی زبان دے۔ تو میں جڑی عرض کر رہا، آپ نے فرمایا جو ہی مرے گا نام ختم ہو جائے گا، مٹ جائے گا۔ ایک چودھری ہو ہوندہ جڑا نبی پاک دا غلام ہوندہ، اس در کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر۔ یہ یاد رکھنا جنہیں رسول اللہ دے درد غلام ہندیا نا، درد سگ ہندیا، اللہ اکبر، درد گدا ہندیا تے درد سر جھکان والے ہندیا، اوہی دنیا دے امام ہندے نے۔ تو آپ نے فرمایا ایک اور چودھری ہندہ جدے کل بظاہر دنیا دا مال و منال نہیں ہندہ، لیکن وہ دے دل دے اندر عشق رسول ہندہ، محبت رسول ہندیا۔ دنیا دے چودھری دی دنیا دے اندر چودھر ختم ہو جاندیا تے جڑا نبی پاک دے دردہ کمی ہوندا، آپ نے فرمایا او دی چودھر قبر وچ بھی رہندیا، حشر وچ بھی رہندیا۔ کیونکہ میں نے بھی کئی مرتبہ پیر طریقت رہبر شریعت میاں ولید احمد جواد صاحب
شرکپوری مجدی آپ دے نال کئی مرتبہ موقع ملیا مینوں بھی گزارشات کرن دا آپ دی اجازت دے نال خوش نصیب ہے یقین کرو آج زیارت بھی کر دے ایسا تے نال حکم دینا بھی نہ شریف پڑھو یا کوئی جڑا ہے بیان کرو میں بھی اور حضرت علامہ مولانا مفتی شیر محمد صاحب توپسڑی والے آپ بھی نال ہوندے میں بھی تقریباً سفر دے ماہ عظیم دے اندر کافی ساریاں محفلوں دے اوپر جناب دا خطاب سننوں بھی ملیا تے جناب دی زیارت کرنوں بھی ملی یعنی یہ ساری خوش نصیبی ہے کہ ساڈا تعلق الحمدللہ اللہ دے ولیاں دے نال ہے اللہ دے مقبول بندیاں دے نال ہے اللہ دے برگزیدہ بندیاں دے نال ہے جنہاں نو ویکھ کے سانو رب بھی یاد آوندا تے محبت رسول بھی دلاں دے اندر ہوندی ہے یہ ساری خوش نصیبی ہے لیکن اسی غفلت کرنے ہاں اس غفلت نو دور ہٹانا چاہیے غفلت تو دور رہنا چاہیے کیونکہ اگر اسی اسی طرح غفلت اندر رہے تو ڈبے رہاں گے غفلت ختم کریں گے تو انشاءاللہ گل بن جائے گی رب کریم اپنے محبوب دے جوڑیاں دا صدقہ مینوں تانوں محبت رسول نصیب فرمایا قرآن مجید فرقان حمید دی آیا مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا رب کریم نے قرآن مجید دے اندر فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اے محبوب دس دیو اے محبوب اعلان کر دیو اے محبوب انہا لوگوں نو فرما دیو قل کہہ دیو تحبون اللہ کہ جڑے میری محبت میرا فضل میری رحمت لینا چاندے تحبون اللہ فاتبعونی جڑے میری اتباع کرنا چاندے فاتبعونی اے محبوب او تواڈی اتباع کر لین جڑے میرا فضل لینا چاندے میری رحمت لینا چاندے میرے قریب ہونا چاندے اے محبوب دس دیو کیونکہ میری محبت دی دلیل میری اتباع دی دلیل اے میرے پیارے یار تواڈی محبت ہے اور جدے کول تواڈی محبت ہوئے گی وہی میری محبت دی دلیل ہے تحبون اللہ فاتبعونی اگر اسی چاہنے کہ عرش والے دے نال محبت کریے عرش والے دے نال پیار کریے عرش والے دی اتباع کریے تو اتباع مصطفیٰ ضروری ہے فاتبعونی فرمایا میرے محبوب دی اتباع کرو اور جدو میرے محبوب دی اتباع کرو گے پھر تو انہوں ملے گا کی ذرا قرآن پڑھ کے بیکھو اللہ دے قرآن نے سنو دسیا کی فرمایا فاتبعونی تو یار دی محبت اپنے دل دے اندر بسا میرے یار دی اتباع کر اتباع دا مطلب یہ نہیں ہوندا کہ بس زبانی اقرار کر لیا اتباع کر لی نہ اگر اتباع کرنا چاہنا ہے محبت دا اصول ہے محبت دا اصول ہے جدے نال محبت ہوئے وہ دی ہر ادا دے نال محبت ہوئے اگر رسول اللہ دے نال محبت کرنا ہے تو پھر رسول اللہ دی ہر ادا دے نال پیار کر محبت دے اندر بھی سچا ہوئے گا تیرا دعویٰ بھی سچا ہوگا اگر زبانی صرف کمی کہ میں بڑا عاشق رسول اذان ہو گئی اپنے گھاری دعویٰ کر کے بیٹھا تیرے کو کوئی پوچھ لے کہ میں بڑا دین دا ٹھیکے دار ہاں تو ایجاں دیر جڑے لوگ ہوں دیا بار چوکاں دے اندر بازار دے اندر دکان دے اوپر گھران دے اندر جدو بار بیٹھتے ہیں 2 4 5 10 بندے انہیں نماز نہیں میری پڑھی پڑھائیا میں کی پڑھ کے کرنا تو جدو کل پوچھ رہا ہوں کہ مسئلہ لیکن مولویوں نو کی پتا میرے ورگا تو کوئی ہے ہی کو نہیں میں سب کچھ جاننا ہوں بس یہی ہے کہ میں مسجد نہیں جانتا کیونکہ وہ بڑا بڑا چودھری آنا کہ مسجد گیا تو امام دے پیچھے کھڑا ہونا پہ جانا ہے نماز پڑھنی پہ جانیاں سر جھکانا پہ جانا ہے تو گردن دا سریا کیوں ٹیڑا کرے اللہ اکبر کبیرہ انسان نو کچھ حیا کرنی چاہیے دیا اذان ہو جائے تو کتنا بد نصیب ہے بندہ جرا مسجد تک نہ آئے وہ میں دعوے کرے کہ میں غلام ہاں رسول اللہ دا میں فلاں غلام ہاں میں فلاں غلام ہاں تے کر کچھ بھی نہیں رہے ہیں جنہ غلامی دے دعوے کیتے ایسا انہوں نے اپنے سر کٹوا دیتے لیکن عشق رسول تو پیچھے نہیں ہٹے
جنہاں غلامی دے دعوے کیتے ایسن محبت دے دعوے کیتے ایسن وہ مرتے گئے اپنے آپ کو جڑا ہے قربان تے کر لیا لیکن عشق تو پیچھے نہیں ہٹے سر کٹوا لے چمڑیاں دھڑوا دیتیاں لیکن اپنی گل تو پیچھے نہیں ہٹے اور جنہاں محبت رسول کیتی جنہاں نے عشق رسول کیتا میرے آقا امام الانبیاء دی غلامی کیتی انہوں نے غلامی دا حق ادا کیتا حضرت بلال پاک دا ذکر خیر سنیا تسی محبت دے اندر اتنے ظلم ڈھائے گئے لیکن عرض کیتی کہ لج پالا اے اگر میری جان بھی لے لین لیکن میرے دل دے وچوں تہاڈی دتی ہوئی محبت ایمان نہیں کر سکدے یار اسی کنج دے عاشق رسول ہاں سمجھ نہیں ہوندی جڑا ساڈا دعویٰ ہے اساں جس چیز دا دعویٰ کرنے اساں نوں دے مطلب دا نہیں پتا جڑا دعویٰ کر بنے مطلب دا نہیں پتا تو قرآن نے دسیا اگر اتباع خدا کرنا چاہتے ہو تو رسول اللہ دی اتباع کرو جس نے رسول اللہ دی اتباع کی تھی میرے یار دی اتباع کی تھی فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ میں عرش والا رب او دے نال پیار کراں گا جڑا میرے یار دی اتباع کرے گا اللہ رب العالمین دی لا ریب کتاب بے عیب کتاب جے دے اندر شک و شبہ نہیں لا ریب کتاب پاک کتاب میرے آقا دی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہون والی کتاب ایک کلام رب دا اے سینہ مصطفیٰ تے آن والا اے میرے مصطفیٰ کریم دے سینے تو اٹھ کے زبان تے آ کے نکلن والی اے کتاب تے تیرے تے میرے تک پہنچن والی کتاب اے دے اندر رب کریم نے فرمایا یحببکم اللہ اے میرے پیارے حبیب جڑا تیری اتباع کرے گا جڑا تیرے نال محبت کرے گا تیری محبت دا صلائے دیاں گا میں رب ہو کے او دے نال پیار کراں گا جڑا تیرے نال پیار کرے گا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں ذرا محبت نال سنو میرے آقا دے نال جڑا پیار کردا ہے رب فرما رہا وَيُحْبِبُكُمُ اللَّهُ میں انہوں اپنا محبوب بنا لینا وا میں او دے نال پیار کرنا وا او جڑا میرے یار دی اتباع کردا ہے عزیزاں محترم اور کرنیاں ایک تے رب پیار کر لیا ہے جب رب پیار کردا ہے قرآن دے اندر رب کہندا کیا وَيَغْفِرْ لَكُمْ ذنوبکم او بندیا یار دی اتباع تو کر لا یار دی اتباع تو کر لا یار دی اتباع کرنا تیرا کما تیرے نال پیار کرنا میرا کما تینوں گناہ تو پاک کرنا میرا کما یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم گناہ تو پاک کو دو مانگے جنہوں رسول اللہ دی اتباع دے اندر غلامی دے اندر آمانگے آج کچھ لوگ کہندے اللہ نا ڈیکٹ اللہ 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 کر دیا اللہ نو منو بس اللہ دا ذکر کرو لیکن یاد رکھ ڈیکٹ رب تک نہیں پہنچ سکانگے ڈیکٹ رب تک نہیں جا سکانگے اگر رب تک جانا چاہنے پھر اللہ والے دی بارگاہ دے اندر آ جا اللہ والے تیرے ایمان دی بھی حفاظت کرنگے تینو رب والے رستے تے بھی پا دیں گے اگر رب تک جانا چاہنے اتباع رسول دے اندر آ جا اونا لوگاں دے قدمہ دے اندر اونا لوگاں دے قدمہ دے اندر آ جنہ پوری زندگی اتباع مصطفیٰ بھی کیتی اتباع خدا بھی کیتی اگر انہ دی بارگاہ دے اندر آ جا مانگے سانو پتہ چل جائے گا حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ دریا دے کنارے تے کھڑے مصلی بچھا کے عبادت کر رہے رب رب کر رہا اپنے رب دی عبادت کر رہا اور دور کا آن والے بندے نے ویکھیا کہ انج لگدا کوئی ملاح کھڑا ہے کوئی بیڑی لے کے کھڑا ہے کوئی کشتی لے کے کھڑا ہے میں دریا پار لنگ جاواں گا عزیزاں نے محترم اور کرنی او بندہ جلدی دے نال جو ہی آپ دے کول پہنچیا ویکھیا آپ تے ککھاں والے مصلی تے اپنے رب دی عبادت پہ کر دیا جدوں ویکھیا حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ نو اللہ اکبر کبیرہ آپ نے انہوں ویکھیا جدوں ویکھیا تے او دے چہرے دے اوپر پریشانی آئی آپ نے فرمایا میاں پریشان کیوں ہو گیا ہے کہندا جناب میں دریا پار کرنا ہے سی لیکن میں تے دورو سمجھا کہ کوئی کشتی لے کے کھڑا ہے کوئی ملاح کھڑا ہے مینوں پار لنگا دے گا میں پریشان ہو گیا تسی ککھاں والے مصلی تے کھڑے ہو غور کرنیاں فکر کرنیاں آپ نے فرمایا جڑا دل دے اوپر لکھن والی بات
آپ نے فرمایا تو پار میاں لنگن نال تینوں غرضا یا ککھاں والے مسلے نالا؟ کہنا جناب میں نو تے پار لنگن نال غرضا۔ آپ نے فرمایا انج کم کر آجا میرے نال بیٹھ جا۔ آپ نے مسلے تے بٹھا لیا، آپ نے انہوں مسلے تے بٹھایا، نالے فرمایا یا جنید دا ورد کردہ جا۔ جب مسلح دریا دے درمیان دے اندر گیا، مسلمانوں اور کرنیا ایسی بڑے دعوے کرنیا کیسی رب تک پہنچ جائیے، انج کر لیں لانا۔ جب دریا دے درمیان مسلح جاندہ ہے، عزیزان محترم او یا جنید چھوڑ کے یا اللہ کرنا شروع کر دیندہ ہے، ڈوبنا شروع ہو گیا، مسلح بیٹھ گیا، پانی جندر چلا گیا۔ حضرت جنید بغدادی نے ہاتھ دیتا مسلح تے پکڑ کے بٹھایا۔ آپ نے فرمایا کیوں چھوڑ دیتا ہی؟ کہندہ میں تانوں اس واسطے یا جنید چھوڑے آئے کہ دریا دیاں چھلاں آ رہی ہیں، بڑا پانی ہے، بڑا زور دا، میں کہہ کدھرے ڈوبی نہ جاواں، یا رب کراں، یا رب یا اللہ کراں۔ آپ نے فرمایا ٹھہر جاؤ پڑھن والے یا اللہ کرن والا، رب کرن والا ڈوبدا نہیں پر رب تک پہنچن واسطے کچھ ایسا کرے کہ رب تک پہنچ جاوے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ نے بند کر کے سمجھایا۔ آپ نے فرمایا میں رب دا بندہ ماں، میں رب دے محبت کرن والا ماں، تو میں نو نہیں سمجھ سکیا، میرے تک پہنچ نہیں سکیا، رب تک کیویں پہنچے گا؟ اگر رب تک پہنچنا ہی، اگر اللہ دی بارگاہ دے اندر جانا ہی، پھر اللہ والیاں دے قدماں دے اندر آ جا، کیونکہ اللہ والے ہی آ جڑے اللہ نال ملا دیندے نے۔ اللہ والے دی بارگاہ دے اندر رسول اللہ دے نال محبت کر، جنہیں رسول اللہ دے نال محبت کیتی ہے، رسول اللہ دے نال پیار کیتا ہے۔ میں قرآن مجید دی آیات مبارکہ پڑھیا اور جنہیں بھی عشق رسول دل دے اندر بسایا، رب کریم نے فرمایا میں اپنا جنہوں دے نال پیار بھی کرنا وا، انہوں اپنا محبوب بھی بنانا وا، اور وہ دے گناہ بھی معاف کرنا وا۔ عرض کیتی مولا اگر گناہ کریے بخشن والا تو ہے، اگر خطا کریے بخشن والا تو ہے، تو رحمت للعالمین بھی ہے، تو علا کل شئین قدیر ذات بھی ہے، الرحمن علم القرآن خلق الانسان، اے تیری شان مولا، الحمدللہ رب العالمین، مولا تیری ذات ہے، سمیع و بصیر ذات تیری ہے، رحمت للعالمین بھی ہے، خیر الناصرین بھی ہے، خیر الرازقین بھی ہے، علم الغیوب بھی تیری ذات ہے، علیم بذات صدور بھی تیری ذات ہے، مولا بخشن والا تو ہے، رحم کرن والا تو ہے، رحمان تو ہے مولا، رحیم بھی تو ہے، کرم کرن والا بھی تو ہے، تواب الرحیم توبہ قبول کرن والا بھی تو ہی ہے مولا۔ جدو خطا کر لئیے، جدو گناہ ہو جائے، جدو غلطی ہو جائے، مولا خطا بخشن والا تو ہے، توبہ قبول کرن والا تو ہے، لیکن فرما رہے ہیں جدو غلطی ہو جائے، جدو خطا ہو جائے، میرے کول نہیں ہونا، میرے محبوب کول چلے جانا ہے۔ غلطی ہو جائے، خطا ہو جائے، رب نہیں فرما رہا میرے دروازے تے آ جاؤ، رب فرما رہا یار دے دروازے تے چلے جاؤ۔ عزیزان محترم اور کرنیاں عرض کیتی مولا عالم تصور دے اندر مولا مہربانی کر، سمجھ نہیں آئی ایک گل ذہن دے اندر بیٹھی نہیں کہ بخشن والا تے تو ہی ہے، دروازہ یار دا بخا رہے ہیں، توبہ قبول کرن والا تو ہی ہے، دروازہ یار دا بخا رہے ہیں۔ عزیزان محترم دل دے اوپر لکھن والی بات آ، رب العالمین قرآن مجید دے اندر فرما رہا دس رہا جدو غلطی ہو جائے، خطا ہو جائے، یار دے دروازے تے آ جا، مولا یار دے دروازے تے کیوں آ جائیے؟ فرمایا جدو گناہ والا جسم لے کے او میرے دروازے پہ آئے، غلطی والا جسم لے کے میرے دروازے تے آئے، ایک گناہ والا جسم لے کے میرے دروازے تے آئے، جتھے میں رحمت للعالمین، جتھے میں رحمان تے رحیم، اتھے میں قہار تے جبار ہویا، میں جباری والی سب دے اندر ہوا، میں قہاری والی سب دے اندر ہوا، تینو تباہ تے برباد کر دیاں، یار دا دل دکھ جائے گا، یار دا دل دکھ جائے گا، یار دا دل دکھ جائے گا۔ اس واسطے اگر غلطی ہو جائے، خطا ہو جائے، وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولَ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔
اے پنجواں سپارہ جے قرآن مجید اللہ رب العالمین دی لا ریب کتاب غور تے فکر کرن والی یہ بات وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جدو اسی اپنے آپ دے اوپر ظلم کر رہی ہے اپنی جان تے ظلم کر رہی ہے ایسے گناہ کرنے آنا تے اے اپنے آپ دے اوپر ظلم گناہ کرنے آئے ظلم اے زیادتیہ اپنے آپ دے نال اپنے جسم دے اوپر اپنے آپ دے اوپر اے ظلم کیونکہ اتھے بھی ظلم کرنے آتے پھر اگے اس ظلم دا جڑا ہے وہ جدو عذاب ملنا ہے جدو اس ظلم دی جڑی اپنے آپ دے اوپر اسی کر رہے ہیں غلطیاں کر رہے ہیں خطامہ کرنے ہیں گناہ کرنے ہیں اپنے آپ دے اوپر ظلم کرنے ہیں کیونکہ اتھے ظلم کرنے آگا اس ظلم دا عذاب ہونا ہے اتھے بھی عذاب اگے بھی عذاب کیونکہ جدو انسان گناہ کرتا ہے وہ بے چینی دے اندر رہندا ہے جدو غلطی کردا بے چینی دے اندر جدو خطا کردا بے چینی دے اندر کیونکہ او گناہ کر رہا دل جکڑیا جاندا دل دے اوپر سیاہ دھپا لگ جاندا سیاہ نقطہ لگ جاندا اگر وہ توبہ نہیں کردا وہ سیاہ اتنی پھیل جاندیا کہ پورے دل نو قبر کر لیندیا پورے دل نو مردہ کر دیندیا دل مردہ ہو جاندا اس سیاہ دے اندر ڈب جاندا غرق ہو جاندا پھر انہوں گناہ نہیں رہندا او دی نظر دے اندر او دی خطا نہیں نظر دے اندر رہندی کیونکہ جدو دل ہی مر گیا دل ہی مردہ ہو گیا اسی کہنے ہیں کہ یار فلاں بندے دا دل ہی مردہ او دنال گل کی کرنی ہے یار ہوتے انجا ہوتے فلاں ہوتے ضمیر مر گیا وہ فلاں در اصل گناہ کر کر کے وہ دا دل مر جاندہ جدو دل مر جاندہ پھر انہوں کچھ بھی نظر نہیں ہوندہ نہ وہ اندر غیرت رہندیا نہ شرم رہندہ نہ حیا رہندہ کیونکہ جدو دل ہی مردہ ہو گیا تے پھر گل کا دیا اے دل نہ مردہ ہوئے انسان مر جائے تے افسوس نہ کریا کر کیونکہ ایک نہ ایک دن مرنا ہے اور جے اگر دل دے اندر بٹھا لے کہ مر کے دنیا تو جانا اے موت آقا امام الانبیاء نو بھی آئیا میرے آقا امام الانبیاء دی سنتا اے دنیا تو جانا ہے مرنا ہے بس دل دے اندر ہی بسالا بس اے جدو سنت سمجھ لیں گا کہ ایک دن دنیا تو جانا ہے تے موت آنی ہے تے سنت مصطفیٰ ادا کرنی ہے بس تیرا میرا بیڑا سنت ہی پار ہو جائے گا لیکن سمجھا گے تو پھر یہ نہیں سمجھا گے تو پھر گل نہیں بنے گی تو جنہی میں عرض کر رہا جان دے اوپر ظلم کر زیادتی کر لائے لیکن بچنا چاہیے دا کیونکہ اومیں اگر کوئی تھوڑی جی تکلیف ہونا ہے سوئی بھی چپ جائے لیکن وہ مر گئے تھا ایک کنڈا تلی دے اندر لگ گیا ہے یہ ہن جنی دیر کڑی ہے نا انہی دیر مسئلہ حال نہیں ہونا پیر چکی پھر دے ہونے تے ایک گناہ کر کے پتہ نہیں کتنا ظلم اپنے اوپر ڈھا لینے ظاہری طور تے نظر نہیں آ رہے انسان سمجھ نہیں رہا لیکن جدوں مالک نے پوچھا نا تو پھر پتہ چلے گا میں نو تانوں یہ اگر ایک لمحے دا بھی حساب ہو گیا نا تو کوئی بھی حساب نہیں دے سکے گا اے یاد رکھ بس وہ دا فضل ہی ہوئے وہ دی رحمت ہی ہوئے اپنے مقبولان دا صدقہ میرا تو اوپر خاص کرم فرمائے تو میں جری عرض کر رہا اپنے اوپر ظلم کر لے زیادتی کر لے اللہ دے قرآن نے دسیا کی بلو انہم ظلموا انفسہم جاؤکا فی المدینہ تے نہیں آپ پورے قرآن دے اندر کسی بھی مقام دے اوپر بلکہ فرمایا جاؤک اے بندیا کسی بھی مقام تے کھڑا ہو جا مسجد دے اندر آ جا اپنے گھر دے اندر بیٹھ جا اور زمین تے پھرنا ہے زمیندارہ اتھے بیٹھ جا جتھے بھی کھڑا ہو جا بیٹھ جا مدینے وال کر لے تے عرض کر مولا غلطی ہو گئی ہے خطا ہو گئی ہے گناہ ہو گیا ہے کیونکہ انسان ایسا غلطی کر بیٹھا ماں بس مولا اگے غلطی نہیں کردہ یار تے جوڑان دا صدقہ مہربانی تو کر دے اس خطانو تو معاف فرما دے ایندہ کردہ نہیں تے رب کریم فرماؤں دا کہ میں تیرے گناہ بل نہیں بیکھدا اے بندیا تیری غلطی بل نہیں بیکھدا پھر جدو تو یار دا وسیلہ دے کے سچی توبہ کرنا ہے میری بارگاہ اندر جتھے بھی کھڑا ہو کے پھر میں رب اپنے یار تے جوڑان دا صدقہ اپنے یار تے دل دا صدقہ اپنے یار تے چہرے دا صدقہ اپنے یار تے سینے دا صدقہ وہ تیرے گناہ ول نہیں بیکھدا تیرے عیب ول نہیں بیکھدا پھر میں تے اپنے یار دی یاری ول بیکھ کے تیرے عیب نو معاف فرما دینا تیری غلطی تے تیری خطا نو معاف فرما دینا لیکن پھر فرما دا جاؤ فاستغفر اللہ واستغفر لہم الرسول لوجد اللہ تواب الرحیم او صدقہ دے میرے رسول دا وسیلہ دے میرے رسول دا جو میرے یار دا وسیلہ دیں گا پھر میں تے تواب الرحیم توبہ قبول کرن والا میں ہی ہوں عزیزان محترم دوست تشریف لے کے آئے نے تو ٹائم 10 منٹ ہی باقی ہے کیونکہ پونے دو پر تقریر ختم کری دیا میں اپنے ٹائم دے وچوں کیونکہ میں الحمدللہ ثم الحمدللہ سید نصیر الدین نصیر رحمت اللہ علیہ میں آپ تا مرید آپ دنال پیار کرن والا کہ شہدات جتھے بھی آ
سیداد ہون یا اہل طریقت ہون انہاں دے نال محبت کرنا بہت ضروری ہے. جنہاں نو رب اپنے یار دی محبت عطا کرے تے جنہاں دے سراں دے اوپر یار دی محبت دے تاج پہنائے نا انہاں دی جتیاں بھی ساڑے سراں دے تاج نے. کیونکہ اولیاء کاملین دی شرکپور شریف تو تشریف لے آنے دوست بھئی اے اپنے معروضات توڑے سامنے جڑا ہے بیان کرن گے جو بھی انہاں دے دل دندر ہے انشاءاللہ. کیونکہ ولیاں دے در تو جڑا ہے وہ اچھی محبت تے اچھی بات دس جاندہ. اللہ عمل دی توفیق نصیب فرمائے. محبت دی جناب محمد شہباز صاحب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، عظمت قرآن، عظمت مصطفیٰ. اعوذ باللہ من الشیطان الرجیم.